سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں، جس دیاں انگلیاں چن آسمانی چیر دیاں، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں۔ اللہ سونا اکرم کماوے، ساڈے خواب وچ مدنی آوے، ساڈے خواب وچ مدنی آوے۔ اکھیاں پکھیاں سون دی تصویر دیاں، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں۔ اس مکھر نو جو تک لیندا، اونوں اپنا ہوش نہیں رہندا، اونوں اپنا ہوش نہیں رہندا۔ مٹھیاں گلاں ہیں شیماں دے ویر دیاں، سونیاں سونیاں زلفاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين، أو كما قال الله تعالى في مقام آخر، والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم۔
رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اللہ کی رحمتوں کی باران کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رحمت خدا کی دیکھو رم جھم برس رہی ہے، رحمت خدا کی دیکھو رم جھم برس رہی ہے، رمضان رب کے لطف و عرفان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، غفلت میں ڈوبے انسان روٹھا خدا منا لے، غفلت میں ڈوبے انسان روٹھا خدا منا لے، رمضان رب سے عہدوں پیمان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اللہ کی رحمتوں کی باران کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد ذی وقار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے 1447 ہجری دے اس ماہ سیام ماہ رمضان دیاں سانو شہادتاں سمیٹن دا موقع عطا فرمایا۔ میری دعا ہے اللہ رب العالمین ساڑھے دن دے روزے، رات دے قیام، سیر و افطار دے اہتمام، تلاوتاں، عبادتاں، سخاوتاں، تمام چھوٹے بڑے نیک اعمال اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے۔ الحمدللہ آج دوسرے روزے دی افطاری اسی کر لی، بقایا 28 یا 27 روزے رہ گئے، چند گنتی دے دن بڑی تیزی نال جدا ہو جانے۔ جس حالات دے اندر، جس ماحول دے اندر میں اور تساں احباب جی رہے ہیں، اکثر لوگاں دی زبان تے ایک جملہ گردش کردا ہے کہ دنیا بڑی فاسٹ ہوگی، دنیا بڑی تیز ہوگی۔ واقعی دنیا بڑی تیز ہوگی ہے۔ ایک وقت ہوندا سی کہ اپنا حال چال اپنے رشتہ دار عزیز و اقارب نو دسن واسطے خط لکھنا پیندا سی، خط لکھ کے لیٹر باکس دے حوالے کیتا جاندا، پھر ڈاکیا اٹھاندا، اندرون ملک کئی دن لگ جاندے اور بیرون ملک دے اندر پہنچ دیاں کئی مہینے لگ جاندے۔ ہن دنیا اتنی فاسٹ ہو گئی ہے کہ 6:37 منٹاں تے واٹس ایپ تے خط لکھے ہے تے اگلے پاسے بھی 6:37 تے ریسیو بھی ہو جاندے۔ واقعی دنیا بڑی فاسٹ ہو گئی۔ ایک وقت ہوندا سی کہ فیصلہ آبادوں لاہور جانا ہوندا سی تے سارا دن لگ جاندا سی، تے ہن اسی اتنے فاسٹ ہو گئے ہیں کہ 2 گھنٹیاں وچ فیصلہ آبادوں لاہور پہنچ جانے۔ ایک وقت ہوندا سی لوگ حج کرن واسطے جاندے سن تے کئی مہینے لگ جاندے سن، تے ہن حج دے 2-3 دن تو پہلے لوگ ایتھوں جاندے نے تے 2-3 دن بعد یعنی 10 دناں وچ حج کر کے بھی واپس آ جاندے۔ یقیناً اسی دنیا دے معاملے دے اندر بڑے تیز ہو گئے ہیں، بڑے فاسٹ ہو گئے، لیکن حضرت شیخ مولانا حبیب الرحمان حلیم قصوری حافظہ اللہ انہاں دی موجودگی دے اندر میں ایک گل کر لگا، احباب دے کے بڑی درخواست دے توجہ نال باز سماعت فرمانا۔ قرآن پاک دی کسے ایک آیت دے اندر
نبی پاک دی کسے ایک حدیث دے اندر کسے بھی جگہ تے بات نہیں کہ دنیا دے معاملے دے اندر فاسٹ ہو جو. قرآن پاک دیاں کئی آیات دے اندر، نبی پاک دیاں کئی حدیثاں دے اندر سبق ہے کہ دین دے معاملے دے اندر، نیکی دے معاملے دے اندر فاسٹ ہو جو. یعنی نیکی دا موقع ہاتھوں جان دینا، بولو نہیں جان دینا. ساڈا دنیا دے معاملے دے اندر اسی ایڈے تیز ہو گئے ہاں کہ بی بی مریم نے اشاریاں تے رکن دی پابندی لائی، 2000 جرمانہ بھی تے پھر بھی اسی اوتھے رک دے. سانو کالی بڑی جلدی بڑی دنیا دے معاملے دے اندر. اے کئی نوجوان روزانہ موٹر وے تے انہاں دے 120 تو اوپر چلان ہوندے نے. یہ کیوں بھجا رہے ہو؟ کہندے جی سانو جلدی بڑی. دنیا دے معاملے دے اندر اساں بڑے تیز ہاں، لیکن دین دے معاملے دے اندر فجر دی نماز دا ٹائم ہویا ہے، اذان ہوگی، جماعت ہوگی، سورج نکل آیا تے پھر بھی نوجوان اٹھیا. زور دی نماز گزر گئی، عصر دی نماز گزر گئی، مغرب گزر گئی، عشاء گزر گئی، اینو ذرا خیال نہیں آیا. دنیا دے معاملے دے اندر کہندا ہے میں اننے بج کے اننے منٹاں تے فلان جگہ تے پہنچنا ہے تے پہنچ دے. لیکن روزانہ مسجد نو آوازاں آندیاں نے، حیا علی الصلاۃ، حیا علی الفلاح، آؤ نماز دی طرف، آؤ کامیابی دی طرف. لیکن دنیا وال دھیان ہے، دین وال دھیان کوئی نہیں. آئیے میں انشاءاللہ اڈ دے اس سبق دے اندر، درس دے اندر تساں احباب دے سامنے ایک پیغام دینا چاہنا ماں کہ نیکی دے معاملے دے اندر بندے نو جلدی کرنی چاہیے. جلدی تو مراد یہ نہیں ہو جویں پٹھان والی مثال مشہور ہے نا، وہ نماز جلدی جلدی پڑھ رہا سی تے کسے کہا خان صاحب نماز آہستہ پڑھو، کہندا اپنا کام جلدی جلدی کرتا، رب کا کام آہستہ کیوں کرے؟ ایسی جلدی نہیں، یعنی موقع ہتھوں نہیں جان دینا. جدو موقع مل جائے ادو نیکی کر گزرنی. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اسے بات دا اعلان فرمایا. توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. اعوذ باللہ من الشیطان الرجیم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. فرمایا دوڑو رب دی مغفرت دے وال تے رب دی جنت دے وال، جلدی کرو اللہ دی مغفرت دے وال تے اللہ دی جنت دے وال. او جنت جدی وسعت زمین و آسمان دے نالوں زیادہ اللہ فرماندے نے اسی متقین لوگاں واسطے تیار کی تھی. ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے فاستبقوا الخیرات، فرمایا نیکی دے کماں دے اندر سبقت لے دو، جلدی کرو نیکی دے کماں دے اندر. تیسرا مقام فرمایا فاستبقوا الخیرات الی اللہ مرجعکم جمیعا، فرمایا نیکی دے کماں دے اندر جلدی کرو، اگے بڑھو، تسی سارے اپنے رب دے وال لوٹ کے جانے. چوتھا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم. فرمایا سبقت لے جان والے تے کمال لوگ نے، ایک ہو لوگ نے جڑے اللہ دے مقرب بندے نے، ایک ہوئی لوگ نے جڑے رب دیاں جنتاں دے مہمان نے. اللہ تعالیٰ نے قرآن پاک دی سورۃ الانبیاء دے اندر اپنے کئی نبیاں دا نام لے کے ذکر فرمایا، انہاں دے جڑے امتحان تے ازمائشاں انہاں دا تذکرہ فرمایا. اللہ تعالیٰ نے تمام انبیاء جنہاں دا نام لے کے ذکر کیتا انہاں دے آخر دے جناب جا کر کے اللہ تعالیٰ نبیاں دی ایک سیرت نو بیان کیتا، ایک کردار نو، ایک صفت نو بیان کیتا. اللہ فرماندے نے انہم کانوا یسارعون فی الخیرات
وَيَدْعُونَنَا رَغَبًا وَرَهَبًا وَكَانُوا لَنَا خاشعين۔ اللہ فرماتے نے میرے جتنے بھی نبی سارے نیکی دے کماں دے اندر جلدی کرنے والے، یعنی نیکی دا موقع ہتھوں نہیں سی جان دیں دے رب دے پیغمبر۔ اور میں 5 مقام اللہ دے قرآن دے تلاوت کیتے، انہاں 5 قرآن پاک دی آیتاں دے اندر سانو نیکی دے کماں دے اندر حصہ لین دی ترغیب دیتی جا رہی ہے۔ نیکی دا موقع ہتھوں نہیں جان دینا، او دی وجہ اے جڑا وقت گزر جاندا ہے او دوبارہ ہاتھ نہیں آیا کردا، جڑا دن گزر جاندے او دوبارہ نہیں آنا، جڑا مہینہ گزر جاندے زندگی دے وچ دوبارہ نہیں آنا، جڑا سال گزر جاندے زندگی دے اندر دوبارہ نہیں آنا۔ نہیں تے اپنے دائیں بائیں دیکھ لے، کئی ساڈے پیارے جڑے گزشتہ رمضان دے اندر ساڈے نال بیٹھ کے سحریاں کرن والے، ساڈے نال بیٹھ کے افطاریاں کرن والے، ساڈے نال رل کے قیام اللیل کرن والے اج نظر نہیں آندے۔ پتہ نہیں ایندا رمضان آئے تے اسی بھی نظر آنے کہ نہیں آنا۔ ویر سونیو رمضان دا مہینہ ہے، آؤ اس مہینے دے اندر اللہ تعالیٰ راضی کر لیے، نیکیاں کما لیے۔ اللہ دا بن کے سگنا مہمان آرے آئے، کر لو تیاری لوگو رمضان آگے آئے۔ رکھو سبحان اللہ۔ اپریٹر بیٹھا ہے تے بیس دی بالکل بند کر دیو۔ اللہ دا بن کے سگنا مہمان آرے آئے، کر لو تیاری لوگو رمضان آرے آئے۔ عقیدے نو ٹھیک کر لو، دامن تو گیت پڑھ لو، سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو۔ دامن تو گیت پڑھ لو، عقیدے نو ٹھیک کر لو، سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو۔ رب نو منان رب دا احسان آگے آئے، کر لو تیاری لوگو رمضان آگے آئے، کر لو تیاری لوگو رمضان آگے آئے۔ جنہ تیاری کی تھی مبارک تے جنہ نہیں کی تھی کر لو، میں نال مل کے پڑھو نا۔ اللہ دا بن کے سگنا مہمان آگے آئے، کر لو تیاری لوگو رمضان آگے آئے۔ مدنی دے اے مریدو جنت مغل خریدو، معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو، نفرت مٹان رب دا انعام آگے آئے، کر لو تیاری لوگو رمضان۔ تسی پریشان ہو کاری صاحب دیاں گراریاں اڑدیاں پیاں نے، کوئی گل نہیں، انشاءاللہ تھوڑی دیر بعد کھل جانیاں نے، کیونکہ افطاری کی تھی نا تازی تازی اثرات نے۔ اللہ دا بن کے سگنا مہمان آگے آئے، کر لو تیاری لوگو رمضان آگے آئے۔ اور روزے داران لی جنت باب الریان بابے، روزے داران لی جنت باب الریان بابے، اگلے قرآن دے سر تے سجنا حسین تاڑے، اگلے قرآن دے سر تے سجنا حسین تاڑے۔ بن کے رمضان یارو غفران آگے آئے،
کر لو تیاری لوگو رمضان آگے آئے. فرمایا وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین. فرمایا جلدی کرو رب دی مغفرت دے ول تے رب دی جنت دے ول. او جنت جدی وسعت زمین و آسمان دے نالوں زیادہ ہے. میں اکثر کہندا ہوندا واں اسی 5 مرلے دا لینٹر پانا ہوئے اسی دن رات ایک کر دینے ہاں, محنت کرنے ہاں, مزدوری کرنے ہاں, 12 گھنٹے دے بجائے 14 گھنٹے ڈیوٹی کرنے ہاں, ڈے نائٹ چلن واسطے تیار ہاں تاکہ ساڈے 5 مرلیاں دے مقام دا لینٹر پہ دے. اپنے رشتے داراں کولوں ادھار بھی پھڑ لینے ہاں, سجن یاراں کولوں بھی ادھار پھڑ لینے ہاں تاکہ ساڈے 5 مرلیاں دے مقام دا لینٹر پہ دے. حالاں اے مقام دا لینٹر بعد دفعہ مکاناں دے لینٹر پہ جاندے نے, مکان مالک اس دنیا تو ٹر جاندے, لیکن اللہ فرماندے نے اس جنت دی تیاری کرو. اس جنت دی وسعت اساں زمین و آسمان نالوں زیادہ بڑھائی. اللہ اکبر. اللہ کی خیال ہے اس جنت واسطے تیاری کرنی چاہیے, جلدی تیاری کرنی چاہیے, جلدی کرنی چاہیے, جتنا ہو سکے جلدی کرنا چاہیے. نیکی دا کم ہتھوں نہیں جان دینا. تے تسی کہو کہ کیویں جلدی کرنی چاہیے, کو مثال دسو. لو میں تانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دیاں مثالاں سنانا, غور کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے میرے پیغمبر الصلوۃ والسلام دے سینہ پاک تے جدوں قرآن پاک دی آیا مبارکہ نازل ہوئی نا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. اللہ فرماندے نے میرے رستے دے اندر وہی خرچ کرنا ہے جڑا تانوں سب تو زیادہ محبوب ہے, سب تو زیادہ پیارے. تسی جو بھی خرچ کر دیو اللہ تعالی ہر چیز نو جاندا ہے, رب ہر چیز نو جاندا ہے. ساڈے گھر وچ جڑے کپڑے کوئی نیانا نہ سوائے نا او اٹھا کے مولوی نو دے دینے ہیں, جڑے سب تو گھٹیا میں ویکھے اپنے معاشرے دے اندر او جڑی چیز گھر دے اندر کام دی نہیں ہوندی نا او اٹھا کے مدرسے دے بچیاں نو دے دینے ہیں. ساڑی سوچ ہے نا, ساڑی او گندم جڑی اسی آپ نہیں پیانی ہوندی نا او چوکے مسیطے دے دینے, ساڑی کفیت بن گئی. لیکن اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون. اللہ دے رستے دے اندر وہ خرچ کرنا ہے جڑا تانوں سب تو زیادہ پسند ہے, محبوب ہے. اللہ اکبر. بندے دا ایمان دا تے پتہ ادوں ہی لگدا ہے نا جدوں اللہ دے رستے دے اندر خرچ کرن لگدا ہے. میں تے کہندا ہوں نا شیخ صاحب کسے بندے نے اپنا ایمان چیک کرنا ہوئے نا تے اللہ دے رستے دے اندر خرچ کرن لگیا چیک کر لے کہ میں کڈا کمومن. بندے نو پتہ لگ جاندا ہے کہ میرے اندر کتنا کوئی ایمان ہے. اللہ اکبر. غور کرنا. غصہ تے نہیں کیتا جی کریا جنا مہربانی تہاڈی, مسافر بندہ کتے غصہ نہ کر لے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام نے ایک قرآن پاک دیاں آیات نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہوئی نا تے میرے پیغمبر نے اپنے صحابہ نو پڑھ کے سنائی. اللہ دی قسم قرآن پاک دیاں آیتاں آسماناں تو نبی پاک دے سینہ پاک تے اتر دیاں سن. میرے پیغمبر قرآن پاک صحابہ نو پڑھ کے سناندے سن تے صحابہ قرآن پاک دیاں آیتاں دی تصویر تے تفسیر بن کے وکھا دیندے سن. اے پردے دیاں آیتاں نازل ہوئیاں نا میرے پیغمبر نے رات دے وقت پردے دیاں آیتاں پڑھ کے سنائیاں نے. صحابی بیان کر دینے ساری رات مدینہ پاک دے اندر روشنیاں رہیاں. پوچھن والے پوچھیا کی معاملہ سی اج ساری رات مدینہ پاک دے اندر لائٹاں چل دیاں رہیاں نے. لوگاں دسیا نبی پاک نے الصلوۃ والسلام نے اے پردے والیاں آیتاں پڑھ کے سنائیاں نے تے انصار دیاں عورتاں اپنے گھر دے مقام دے اندر اے آیت جناب کپڑیاں دے ٹکڑے کٹھے کر کے انہاں نو سلائی لگاندیاں رہیاں نے. صبح فجر دی نماز پڑھن واسطے آئیاں نے تے چادراں لے کے پردہ کر کے آئیاں نے. اللہ اکبر. اللہ
یعنی آسمانہ تو قرآن پاک اتردا سی میرے پیغمبر دے صحابہ قرآن پاک دی آیتاں دی تصویر تے تفسیر بن کے وکھا دیندے سن اج نبی پاک نے قرآن پاک دی چوتھے پاری دی پہلی آیت پڑھ کے سنائی نا تے میرے پیغمبر دے ایک صحابی جنہاں نو حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ کو کیا جاندے انہاں دا مسجد نبی دے بالکل فرنٹ تے ایک باغ سی اے باغ بڑا قیمتی باغ اس باغ دے اندر ایک پانی دا کنواں او دا جناب پانی میٹھا اس باغ دیاں کھجوراں بڑیاں پیاریاں اللہ اکبر تے سب تو بڑی قیمتی بات ہے آپ اکثر اس باغ دے اندر آ کے اس کنویں تے آ کے بیٹھ جاندے اس کنویں دا پانی پیا کر دے تے اس جناب باغ دیاں کھجوراں کھایا کر دے اللہ اکبر مدینہ پاک دے اندر مسجد نبوی دے گیٹ دے بالکل سامنے باغ اج بھی مدینے جائیے نا اللہ تانوں مدینے لے جائے اللہ مدینہ پاک دی بار بار حاضری نصیب فرمائے 21-22 نمبر گیٹ تے نا سعودی حکومت نے اوتھے پتھر تے لا دیتا ہے مسجد نبوی دے اندر لیکن جتھے کنواں سی نا اوتھے نشان بنا دیتے نے اللہ اکبر ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کسیدن بھٹک جائیں گے تھوڑی جی آواز کھول دے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کسیدن بھٹک جائیں گے اے مدینے کے زائر خدا کے لیے داستان گھرم مجھ کو یوں مت سنا بات بڑھ جائے گی دل مچل جائے گا میرے مغطات آنسو چھلک جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کسیدن بھٹک جائیں گے اور نام آقا جہاں بھی لیا جائے گا ذکر ان کا جہاں بھی کیا جائے گا تو جو میرے وال نام آقا جہاں بھی لیا جائے گا ذکر ان کا جہاں بھی کیا جائے گا ذوق گی ذوق سینوں میں بھر جائے گا ساری محفل کے چہرے سنور جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کسیدن بھٹکی جائیں گے اللہ توانو مدینے لے جائے ماشاءاللہ سٹی دے ساڑی یوتھ فورس دے صدر حضرت مولانا محسن امی صاحب حافظ اللہ تشریف لے گئے زیارت فرما توجہ کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو یہ کنواں بڑا پیارا باغ بڑا پیارا پانی میٹھا پھل میٹھا بڑا پیارا تے نبی پاک دے صحابی کہندے نے سونیو اے باغ مینوں پیارا دے تے سب تو پیارا ہے میں اللہ دے رستے دے اندر وقف کر چھڑیا اللہ دے رستے دے اندر اور میں نے دسو گا مسجد عبادت الرحمان دے سامنے باغ ہوئے ہیں تے وڈی گل ہوئے تو اڈا پیار ہوئے مولانا حبیب الرحمان صاحب نال تے روزانہ اس باغ دے اندر جا کے بیٹھن تے ادھر اعلان ہوئے اللہ اکبر اللہ تے بندہ اپنا اے قیمتی باغ اللہ دے رستے اندر خرچ کرے تے کہے گا یار میں تے اپنا سارا سرمایہ مسجد تے لا دیتا ہے صدقے جاواں ابو طلحہ دی محبت تو تے میرے پیغمبر نے اگوں مثال قائم کیتی سنیا جے ذرا اللہ دی قسمیں اے واقعات تے تسی بڑی واری سندے رہندے ہو لیکن میں جڑی اصل گل سمجھانا چاہنا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے سنیا نا تے آپ فرماندے نے ابو طلحہ انج کرنا اے جڑا قیمتی باغ ہے اپنے چاچیاں دی اولاد دے اندر تقسیم کر دے کتھے تقسیم کر دے ساڈی تے لڑائی چاچے دے پتراں نال ساڈا شریکہ ہی چاچے دے منڈیاں نال
یہ کہنا ہے انہاں نال نہیں میں بہ سکدا، انہاں نال نہیں میری بندی، لیکن صدقے جاواں نبی پاک نے تو فرمایا نا ابو طلحہ اے قیمتی باغ تو اللہ دے رستے تے وقف کر دیتا ہے تے میں محمد تینوں کہہ رہا اے باغ اپنے چاچیاں دی اولاد دے اندر تقسیم کر دے۔ اللہ دی قسمیں اٹھائیے بخاری میرے پیغمبر دے پیارے ابو طلحہ نے وہ باغ اپنے چاچیاں دی اولاد دے اندر تقسیم کر دیتا، نیکی دا موقع ہتھوں جان دیتا ہیں۔ اسی تے برائی دا موقع ہتھوں نہیں جان دیندے نا، ساڈے کوئی رشتہ دار دی کوئی کمزوری ساڈے ہاتھ وچ آ جاوے صحیح، پھر اسی کوئی مجلس ایسی نہیں چھڑ دے جتھے او دی برائی نہ کریے، او دی عزت نہ اچھالیے، او دی جناب پگڑی نہ اچھالیے۔ نہ ویر سونےو برائیاں چھڈو، نیکیاں دے اندر جلدی کرو۔ اور ایک اور حدیث سماعت فرمانا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام تشریف فرماؤ۔ حضرت انس روایت راوی مسند احمد دی حدیث، میرے پیغمبر دے کولے کان والا آیا، کہن لگا سونےو میری تے میرے گوانڈی دی دیوار تے بننا سانجا ہے، ایک کھجور او مینوں لے کر کے دے دیو، معاملہ بنے ایک مسئلہ بنے جھگڑا بنے۔ میرے پیغمبر نے انہوں بلایا، آپ فرماتے نے پیارے انج کرنا، ایک کھجور اپنے ساتھی نوں دے دے تے میں محمد تینوں جنت دی گارنٹی دینا وا۔ انہوں اے فیصلہ پسند نہ آیا، انہوں اے آفر پسند نہ آئی، یہ بڑے کرم کے فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ اس مجلس کے اندر نبی پاک دے صحابی حضرت ابو داخدہ رضی اللہ عنہ بیٹھے نے کہندے نے سونےو اے جڑا سودا اے دے نال کیتا دے او سودا میرے نال بھی ہو سکدے۔ فرمایا خاں خاں ابو داخدہ اٹھے نے جا کے اس بندے کولوں کھجور خریدیے، کہن لگے او فلاں باغ میرا لے لے تے کھجور مینوں دے دے۔ انہیں سودا کر لیا، دنیا دیاں کھجوراں لے لیاں نے، آخر دی کھجور نے پسند نہیں کی تھی۔ حضرت ابو دادا نے کھجور خرید کر کے اس اپنے مسلمان بھائی نوں وقف کر دیتی ہے تے میرے پیغمبر نوں آ کے کہندے نے سونےو او کھجور دا میں سودا کر لیے۔ اللہ دی قسم نبی پاک دے چہرے تے مسکراہٹ آ گئی۔ آپ فرماتے نے ابو دادا تو دنیا دی کھجور خرید کر کے اپنے اس مسلمان بھائی دے نام وقف کیتی ہے، اللہ تعالیٰ نے تیرے واسطے جنت دے اندر کھجوراں دے جھنڈ تیار کر دیتے نے۔ نیکی دا موقع ہے، ابو داخدہ نے ہتھوں نہیں جان۔ اگلی گل سن والی جے کمال ہے، ہنجی نبی پاک کو جنت دی خوشخبری لے کے تے اپنے باغ دے کنارے تے بننے تے جا کے کھڑے ہو کے بیوی نوں کہندے نے یا ام داخدہ آ جا، اپنا گھر چھڈ کے تے بچیاں نوں نال لے کے باہر آ جاؤ۔ کی گل ہے؟ تے کہن لگے میں اللہ نال سودا کر لے، دنیا دا باغ دے کے بدلے دے اندر جنت دی ایک کھجور لے لیے۔ تے بیوی کو اللہ والی سی، نیکی پسند کرنے والی، کہنے لگی ابو داخدہ بڑا سونا سودا کر کے آئے، بڑا چنگا سودا کر کے آئے۔ فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء وإن الله به عليم۔ فرمایا او رب دے اندر رستے دے اندر خرچ کرنا جڑا تانوں سب تو زیادہ محبوب ہے۔ نیکی دا موقع رمضان دا مہینہ، ویکھو کوئی یتیم نظر آندے، اللہ نے 10 روپیاں دی توفیق دتی او دے تے خرچ کر دیو۔ کو غریب نظر آندے 100 روپے دی توفیق دے تے خرچ کر دیو۔ کو محلے دا ماڑا نظر آندا ہے، کوئی رشتہ دار بیوہ عورت نظر آندی ہے، او دے تے اپنے رزق حلال وچوں خرچ کر دیو۔ اللہ دی قسم رمضان دے اندر اللہ تعالی ایک دے بدلے 700 گنا تک بلکہ اے دے نالوں بھی ودا کے نیکیاں عطا کر دے۔ رمضان دا مہینہ نیکیاں دا موسم بہار ہے، آؤ نیکیاں دے اندر اگے بڑھ کے حصہ لئیے۔ کیویں حصہ لینے لو میں صرف 4 مثالاں تواڈے سامنے کھول رکھنیاں نے تے پھر انشاءاللہ اجازت لے لینی ہے۔ صحیح مسلم تے حدیث دیاں دیگر کتاباں دے اندر روایت موجود، راوی سیدنا حضرت عبد الرحمن بن صخر امام ابی ہریرہ رضی اللہ
اللہ تعالیٰ کو فرماتے ہیں نبی پاک علیہ السلام تشریف فرماؤ میرے پیغمبر دے کولے فقراء مہاجرین صحابہ وہ لوگ نے جنہاں اپنے وطن بھی قربان کر دیتے نے بیوی بچے بھی قربان کر دیتے نے اپنا مال تے سارا کچھ لٹا کر کے نبی پاک دی خدمت اندر آ کے حاضر ہو گئے نے آج چلدے چلدے نبی پاک کول آئے کہندے نے سونےو ساڈے مالدار بھائی ساڈے نالوں اگے لنگ گئے نے سبقت لے گئے نے آپ فرماندے نے او کس طرح کہن لگے نمازاں اسی بھی پڑھنے ہاں نمازاں او بھی پڑھدے نے روزے اسی بھی رکھنے ہاں روزے او بھی رکھدے نے سونےو اللہ نے انہاں نوں مال دتا ہے او مال اللہ دے رستے اندر خرچ کر کے ساڈے نالوں اگے لنگ گئے نے میرے پیغمبر علیہ السلام دے یاراں دی سوچ نا اللہ دی قسم انہاں دی سوچ سی اگے لنگنا ہے تے نیکی دے کماں دے اندر اگے لنگنا ساڈی تے عادت ہے نا ساڈے چاچے دے منڈے نے 3 فٹ تے بھرتی پائی ہے تے اسی 5 فٹ تے بھرتی پانی ہے اللہ اکبر اللہ تے او دے نالوں 2 فٹ لینٹر اونچا رکھنا ہے اے ساڈی سوچ ہے ساڈی فکر ہے انہاں ایک دکان بنائی ہے اساں 2 بنانیاں نے او مہینے دا کروڑ کماندے نے اسی 2 کروڑ کمانا ہے انہاں جناب ایک فیکٹری لگائی ہے اسی 2 فیکٹریاں لگانیاں نے لیکن صدقے جاواں صحابہ سوچ دے سن اسی نیکی دے کماں دے اندر اگے کیویں ودنا ہے اللہ اکبر اللہ ایک گل یاد رکھیا جے میں علماء دی موجودگی دے اندر بڑی ذمہ دار نال گل کر لگا صحابہ پاویں دولت والے سن تے پاویں اللہ دی قسم انہاں کولے دولت کوئی نہیں سی امیر صحابہ دے دل دے اندر بھی نیکی دا شوق سی غریب صحابہ دے دل دے اندر بھی نیکی دا شوق سی اللہ اکبر اللہ گل ضمن آئی ہے تے میں تانوں سناواں ہو سکدا ہے کسے دے دل تے اثر کر جائے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو سعید رضی اللہ عنہ اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن چل دے حضرت عبداللہ بن عمر این کر کے مسجد نبی دے اندر آئے نا فرمان دینے و اصحاب صفا جنہیں جناب نبی پاک نے السلام دے کڑوں علم سکھن والے تعلیم حاصل کرنے والے این کر کے نا ایک دوسرے دے پیچھے اوٹ لے کے بیٹھے نے پردے دے اندر بیٹھے نے انہاں دے اندر ایک بندہ قرآن پاک پڑھدا پے تے باقی اوٹ دے اندر بیٹھ کے قرآن پاک سن دے پے نے اللہ اکبر اللہ دی قسم سنیا جے سیدنا حضرت عبداللہ بن عمر دی بات فرماندے نے ایک دوسرے دی اوٹ دے اندر سواد تے بیٹھے سن کیونکہ انہاں کولے کپڑے اتنے سن کہ اوٹ دے اندر بیٹھ کے اپنے جسم نو چھپا رہے سن اپنے ستر نو چھپا رہے سن میں کہنا انہاں کولے ایک ایک سوٹ کپڑے آندا سی تے پھر بھی قرآن پاک نالو یاری نہیں چھڑی انہاں کولے ایک ایک سوٹ کپڑے آندا سی انہاں پھر بھی نمازاں نہیں چھڑیاں آج ساڈی سیب دے اندر 10 سوٹ اس طرح کیتے ہوئے نے نوجوان نو کہیے یار نماز پڑھ لے تے کہندا میرے کپڑے ٹھیک نہیں ادھر صحابہ دی کفیت کیے اپنے ستر نو چھپان واسطے ایک دوسرے دی اوڑ دے اندر بیٹھے نے لیکن قرآن پاک نال یاری چھڑی تے قاری صاحب روزانہ دا ایک سپارہ پڑھ دے نہیں تراویحاں دے اندر تے کہندا قاری صاحب کو تھوڑا کٹ کر لیا کرو کھلوتا نہیں جاندا کیونکہ قرآن پاک نال یاری کوئی نہیں ایک ککڑاں دی لڑائی تے 3 گھنٹے ایک لت تے کھڑا ہو کے ککڑاں دی لڑائی دیکھ لیندا T20 دا میچ لگیا ہے 3 گھنٹے ایک لت تے کھڑا ہو کے دیکھ لیندا ہے کتے تماشا لگیا ہے کئی گھنٹے کھڑا رہندا ہے ایک مسیح تے با وضو ہو کے 1 گھنٹہ قرآن پاک سن سکدا کیونکہ شوق ہی کوئی نہیں نیکی دا دل دے اندر نیکی دی محبت دی کوئی نہیں اللہ اکبر اللہ اے لوگ نے جنہاں دے دلاں دے اندر نیکی دا پیار سی نیکی دی محبت سی اور اللہ دی قسم ایسی محبت سی انہاں نیکی ہر حال دے اندر کیتی دکھی سن سکھی سن پریشان سن آسانیاں سن تنگیاں سن جو بھی سی ہر حال دے اندر نیکیاں کرن والے نبی پاک نے السلام دے صحابی بیان کر دینے حضرت ابو ہریرہ فرماندے نے اے غرباء فقراء مہاجرین نبی پاک کو آئے سونے ہو مالدار سے آپ صحابہ ساڑھے لگے لانگے آپ فرماندے نے اچھا میں تانوں ایک عمل دس دینا وا اللہ تانوں مالدار صحابہ نالوں زیادہ شان عطا کر دے گا میرے پیغمبر فرماندے نے جدوں وی فرداں دی نماز پڑھیا کرو تے فرداں دی نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 33 مرتبہ اللہ اکبر اے عمل تسی کر لیا کرو اللہ انہاں مالدار صحابہ نالوں تانوں زیادہ شان عطا کر چھڑے گا
میرے پیغمبر دے امیر صحابہ نو پتہ چلے اس وظیفے دا انہاں بھی وظیفہ شروع کر لیا ایک غریب صحابہ کمزور صحابہ پھر چل دے آئے آ کے کہندے نے سونےو اتے عمل انہاں بھی شروع کر لئے میرے پیغمبر فرماتے ہیں ذالک فضل اللہ کی یؤتیہ من یشاء فرمایا اے اللہ دا فضل ہے جنوں چاہے عظمتاں عطا کر دے جنوں چاہے فضیلتاں عطا کر دے اے صحابہ دی سوچ نیکی والی نیکی دے کماں دے لگے لنگن والی او سوکھنے نبی دے سوکھنے یار صحابہ گھر دین دی پہلی بغار صحابہ گھر سوکھنے نبی دے سوکھنے یار صحابہ گھر دین دی پہلی بغار صحابہ گھر ذکر صحابہ وچ قرآن دے آیا ہے ذکر صحابہ وچ قرآن دے آیا ہے جنتیوں نانو خود رب نے فرمایا ہے کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ اور ذکر صحابہ وچ قرآن دے آیا ہے جنتیوں نانو خود رب نے فرمایا ہے بے شک جنت دے حقدار صحابہ گھر سوگن نبی دے سونے یار صحابہ گھر علم اسلام دا دنیا تے لہرا گئے نے تمگ رضا دے رب تو پا گئے نے لشکر حق دے لشکر حق دے لشکر حق دے او سالار صحابہ گھر سوگن نبی دے سونے یار صحابہ گھر آئیے گراب تین مثالہ رہ گیا نبی پاک نے السلام دے یاران دی مثال دے رہے ہیں نیکی دا جذبہ ہوئے تین داؤ نیکی دا شوق ہوئے تین داؤ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام دے صحابی حضرت ربیہ بن کعب رضی اللہ عنہ بیان کر دینے میں ساری رات جاگدا رہندا اس واسطے کہ نبی پاک نے السلام کو حکم ارشاد فرمان تے میں نبی پاک دے حکم دی فرما برداری کراں حدیث پاک دے الفاظ نے حضرت ربیہ فرما دینے میں اس واسطے جاگدا رہندا سا کہ نبی پاک حکم فرمان تے میں آپ دی تابعداری کراں ساری رات نبی پاک دی فرما برداری کرن واسطے جاگ دے سن تے اج دا نوجوان ساری رات نبی پاک دی نافرمانی کرن واسطے جاگ دے ہیں ساری رات فیس بک گیڑ دے ساری رات ٹک ٹاک دی بےہودگی یوٹیوب دی گندگی اور صبح جدوں فجر دا ٹائم ہو جاندا ہے ساڈی قوم دے جوان دے سون دا ٹائم ہو جاندا پھر کہندا ہے مولوی جی سارا دن کام کریدا برکت کوئی نہیں برکت دا ٹائم تے تو ستیاں لگاتا ہے نبی پاک نے فرمایا تسحروا فإن فی السحور برکہ آپ فرماندے نے سحری کرو اللہ نے سحری دے اندر کی رکھی ہے وہ بولو کی رکھی ہے برکت رکھی ہے بلکہ علماء نے لکھے ہے جنہ بچیاں روزے نہیں بھی رکھنے ہوندے نا انہاں نوں بھی سحری ٹائم اٹھا لیا کرو انہاں نوں سحری کھلا لیا کرو کیونکہ سحری دے اندر کی ہے برکت ہے پر میری قوم دا نوجوان کہندا مولوی جی اس ٹائم میں اٹھ نہیں سکدا آنکھی نہیں کھل دی ساری رات تے فیس بک گیڑنی آنکھ کی کھلنی ایڈی بد نصیبی ہے بدبختی ہے ایکو موبائل ہے وہ دے اندر قرآن پاک دی ایپ بھی ڈاؤن لوڈ کیتی ہے فیس بک دی ایپ بھی ڈاؤن لوڈ کیتی ہے فیس بک روزانہ 50 واری کھول دا ہے قرآن پاک روزانہ ایک واری بھی کھول دا کیونکہ دل وچ نیکی دا جذبہ کوئی شوق کوئی نہیں اللہ اکبر غور کرنا نبی پاک نے السلام دے صحابی فرماتے نے میں جاگدا رہندا اس واسطے نبی پاک نے السلام حکم ارشاد فرمان تے میں آپ دی تابعداری کراں میں آپ واسطے وضو دا پانی لے آندا مسواک لے آندا اج نبی پاک نے السلام رات دا وقت آپ نے السلام وضو کرایا فرماتے نے ربیہ سوال کر میں اللہ تعالی کو لے کر کے دیواں وار
ربیا میں تیری سوچ تو صدقے جاواں نہ دنیا دی کو کوٹھی منگی نہ بنگلہ منگیا نہ جداد منگی منگیا تے کی منگیا فرماندے نے اسالوکا مرافاتک فی الجنہ محبوب جی اللہ کونوں کچھ لے کے دینا چاندے دے تے جنت دے اندر اپنا ساتھ لے کے دے دو اپنی رفاقت لے کے دے دو اللہ دی قسم میرے پیغمبر دی رفاقت جنوں مل گئی انہوں کائنات دیاں دولتاں مل گیاں اس رفاقت دا پوچھنا چاہنے تے سلمان فارسی کو پوچھ لے اس رفاقت دا پوچھنا چاہنے تے بلال حبشی کو پوچھ کے ویکھ لے اس رفاقت دا پوچھنا چاہنے تے حضرت خبیب نو پوچھ کے ویکھ لے جنہاں نو اس رفاقت دی قدر سی لوگاں کیا جل دے انگاریاں تے جلا دیواں گے ایک کہندے نے جل جاواں گے پر محمد دی رفاقت نہیں چھڈاں گے لوگاں کیا سولی تے لٹکا دیواں گے کہندے نے سولی تے لٹک جاواں گے پر نبی پاک دا دامن نہیں چھڈاں گے نبی پاک نے الصلوۃ والسلام نو کہندے نے سونیو کچھ لے کے دینا چاہندے دے تے جنت دے اندر اپنی رفاقت لے کے دیو میرے پیغمبر فرماتے نے فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ سونیو انج کریا کرو نا رات نو اٹھ کر کے زیادہ تو زیادہ سجدے کریا کرو اور ربیہ اگر جنت اندر میرا ساتھ چاہنا ہے تے پھر سجدے کر کر کے میری مدد کر اللہ تینو جنت اندر میری رفاقت عطا کر دے گا اللہ کو اکبر اینڈ دی سوچ بڑھائیے اللہ غور کرنا لو ایک اور حدیث سنو دو حدیثاں رہ گیا میں انشاءاللہ اے سنا کے اجازت لے لینی ہے نبی پاک دے صحابی حضرت عبداللہ رضی اللہ عنہ بیان کر دینے رحمت کائنات نے الصلوۃ والسلام نے فرمایا من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کردا ہے یعنی دو چیزاں خرچ کردا ہے اللہ دے رستے دے اندر 10 والے 2 نوٹ خرچ کر دیتے 2 جانور اللہ دے رستے دے اندر خرچ کر دیتے 2 سیمنٹ دیاں بوریاں لے کے کسی مسجد دے اندر دے دیتیاں اللہ اکبر اللہ کائنات دے لوگوں یعنی جدوں بھی خرچ کر دے جوڑا خرچ کر دے کی کر دے 2 چیزاں کنیاں ہیں کہندا جی لو کاری صاحب رمضان دے جمعے نے 4 تے میں 2 سوٹ تو انہوں سوا کے دینا اے سوٹ پا کے تسی جمعہ پڑھانا ہے تے کاری حبیب الرحمان صاحب بھی پھر انشاءاللہ دعاواں کرنگے تے ایتھے تے دعاواں ملنیاں ہی ملنیاں نے نا نبی پاک دا فرمان سننا نبی پاک نے الصلوۃ والسلام فرماندے نے اللہ دے رستے دن جوڑا جوڑا خرچ کرنے والا قیامت دا دن ہوئے گا اینج کر کے جنت دے دروازے تے فرشتے کھڑے ہون گے اے جوڑا خرچ کرنے والے نوازاں پہن گیاں یا عبداللہ ھذا خیر اوے اللہ دے بندیا ایس جنت دے دروازے وچوں گزر جا اے دروازہ تیرے واسطے چنگائی اللہ کو اکبر جنت دے دروازے وچوں نو آداں پہن گیاں اگے نبی پاک نے وضاحت فرمائی آپ فرما دے نمازی بندے نو باب الصلاۃ نو آوازاں پہن گیاں مجاہد بندے نو باب الجہاد نو آوازاں پہن گیاں صدقہ کرن والے بندے نو باب الصدقہ نو آوازاں پہن گیاں روزے رکھن والے بندے نو باب الریان نو آوازاں پہن گیاں میرے پیغمبر نے جنت دے دروازیاں دا تذکرہ کیتا تے سیدنا حضرت ابو بکر مجلس دے اندر بیٹھے نے ہن سوچ دی گل کر لگا وا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ابو بکر کہندے نے سونیو کو این دا وی بندہ ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں وچوں آواز پے گی میرے پیغمبر فرماتے نے نعم وارجو ان تکون منہم ابو بکر مینوں یقین ہے جنوں جنت دے 8 دروازیاں وچوں آواز پے گی انہاں دے اندر میرا ابو بکر تو بھی شامل ہے اچھا حضرت ابو بکر دی سوچ کتھے جا کے رکی جنت وچ ہیں جنت دا دروازہ سن اہی تے کہنے نا ساڈا دروازہ انج دا بنیا ہوئے بازار وچوں کو بندہ لنگے تے پتہ لگے کسے دا دروازہ لگیا ہے فلاں رانے دا دروازہ لگیا ہے فلاں جٹ دا دروازہ لگیا ہے فلاں آرائیں دا دروازہ لگیا ہے فلاں ملک تے گجر دا دروازہ لگیا ہے اللہ دی قسم جنے دے مردی لوا لے دروازے جن مرضی سجا لے
گھر شیشے دے بنا لے جن مرضی کما لے گھر شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے بھاویں گیٹ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا جن مرضی سجا لے گھر شیشے دے بنا لے جن مرضی کما لے محل شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے پاویں گیٹ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا اور قابو نفس تے پاویں ویکھی لٹیا نہ جاویں ایک گل نہ بھلاویں پھر نہ پچھتاویں دیدوں چوک گئیاں چڑیاں کھیت بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا اور کم زار نہیں آنے چھٹ پاپے کمانے سا پل دے پرونے نہیں مڑ کے آنے کم زار نہیں آنے چھٹ پاپے کمانے سا پل دے پرونے نہیں مڑ کے آنے جانا خاک فرشی اتے لیٹ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا جنہیں مرضی کمال کار شیشے دے بنا لے جنہیں مرضی سجا لے مغل شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے پاویں گیٹ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا ایتھوں تک شاعر نے لکھیا تے کہ میں گھی ساڑا لیا محبت دا جملہ سماعت فرمانا یاری رب لال لال چہرے سنتی سجا لے سینے قرآن لگا لے گل اپنی بنا لے یاری رب لال لال چہرے سنتی سجا لے یاری رب لال لال چہرے سنتی سجا لے سینے قرآن لگا لے گل اپنی بنا لے تیرا لگنا ہی رب اگے کیس بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا وہ جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ وَأُعِدَّتْ لِلْمُتَّقِينَ فرمایا جلدی کرو رب دی جنت رب دی مغفرت دے وال او جنت جدی وسعت زمین و آسمان دے نالو زیادہ ہے اللہ تعالیٰ نے متقین لوگاں واسطے تیار کیتی ہے آخری گل 2-3 منٹ دے اندر مقامہ ہون اللہ تعالیٰ نے موقع دیتا ہے رمضان دا مہینہ ہے جنت رب نے کنہ لوگاں واسطے تیار کیتی ہے او بولو متقین لوگاں واسطے کنہ لوگاں واسطے متقین لوگاں واسطے تے بہترین موقع ہے متقی بنندہ یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا اے ایمان والو تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے جویں پہلی امتاں تے فرض کیتے گئے اللہ جی کیوں فرض کیتے گئے فرمایا لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ اللہ سونیا متقی بنا کے کی کرنا چاہنا ہے فرمایا ان للمتقین مفادا حدائق و عنابا و قوائب ترابا و کأسا دہاقا اللہ یسمعون فیہا لغوا ولا کذابا جزاء من ربکا جزاء من ربکا عطاء حسابا
فرمایا سی متقی بنا کے اپنی جنت دے مہمان بنانا چاہنے لو گل مکائیے واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے او مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے کنا واسطے جڑے نیکی دے کماں دے اندر فاسٹ ہو گئے فیس بک چلان دے اندر فاسٹ نہیں ٹک ٹاک دے اندر چلان دے اندر فاسٹ نہیں یوٹیوب چلان دے اندر فاسٹ نہیں اے جناب واٹس اپ چلان دے اندر فاسٹ نہیں بلکہ نماز پڑھن دے اندر فاسٹ تلاوت کرم دے اندر فاسٹ سخاوت کرم دے اندر فاسٹ نیکی دموں کو ہتھوں نہ جان دین والے انہاں واسطے واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے اوہ مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے انجی تخت سونے دے لگے نے جی میں کرسیاں لگیاں نے قاری صاحب بیٹھے نے بزرگ بیٹھے نے ایک دوسرے نے ویندے پہنے قرآن کہندا متقین فیہا علی الارائک لا یرون فیہا شمسا ولا زمخریرا انجی تخت سونے دے لگے نے اور جویں گیرے موتی سجے نے انجی تخت سونے دے لگے نے اور جویں گیرے موتی سجے نے واہ محل مینارے جنت دے واہ خوب نظارے جنت دے اور دن جمعے دے حسن بازارو سی حدیث پاک دا ترجمہ دن جمعے دے حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی دن جمعے بھائی علی رضا صاحب دن جمعے دے حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی کیا گفٹ پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وساریعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین اللہ فرماندے نے جلدی کرو رب دی مغفرت واسطے رب دی جنت واسطے اسی سوچنا ہے اے میں تقریباً کو 50-55 منٹ دا تو انہوں سبق سنا ہے اس سبق دے دوران میرے کوڑ کو کمی کتائی ہوئی ہے اللہ میں نو معاف فرمائے جڑا کو پیغام مثبت پیغام تو آڑے تک پہنچے ہے انہوں سینے لگاؤ اور میں اور تساں اپنے گریبان دے اندر چانک کے ویکھئے اسی دنیا دے معاملے دے اندر کنے تیزاں اور نیکی دے معاملے دے اندر کنے سوستاں یہ ضرور سوچنا ہے چار پائی تے لیٹن تو پہلا اگر دنیا دے اندر فاستاں تے نیکی دے اندر پچھے پھر ساڑے ایمان نو ذرا چڑوڑن دی ضرورت ہے انہوں ذرا حلان دی ضرورت ہے آؤ نیکی دے کمہ دن رگے بڑھ کے حصہ لو اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ یا اللہ پاک ساڑھا مل بیٹھنا قبول فرما یا اللہ ساڑھے دن دے سیام رات دے قیام سیر و افطار دے تمام اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ اج تیرے بندیاں اے نیکی دا کام کیتا ہے یقیناً اے بھی نیکی دے اندر یا اللہ سب کا دل جان والا معاملہ ہے اللہ انہاں افطاری کرائیے تیرے روزے دار بندیاں نو یا اللہ انہاں دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما یا اللہ انہاں ہزاراں خرچ کیتے نے دنیا تے لکھاں کروڑاں ارباں خرباں عطا فرما
جنت دیاں کوٹھیاں تعمیر فرما، جنت دے محل تعمیر فرما یا اللہ اس خیر دے کام دے اندر جنہیں بھی حصہ ڈالیا، پیسہ خرچ کیتا، وقت صرف کیتا، میرے مالک رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما۔ اے میرے اللہ اے مسجد تیرا گھر اینو رہندی دنیا تک آباد فرما، اینو آباد کرن والیاں دے گھراں نو آباد فرما یا اللہ جنہ تیرے بندیاں تیرے گھر دی جگہ دیتی اللہ زندہ نے تے زندگیاں دراز فرما، جڑے فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ اس مسجد نو دین دے خادم پیدا فرما، قرآن دے حافظ تے قاری پیدا فرما یا اللہ اس مسجد نو ہدایت دا منارہ بنا دے یا اللہ لوگاں واسطے اس مسجد نو ہدایت دا سبب بنا دے، خیر دا سبب بنا دے۔ اے میرے اللہ اے جنہیں بھی تیرے بندے بچے جوان بزرگ ماما بہنہ تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے، اللہ رمضان دا مہینہ ہے، تیرے پیغمبر دا فرمان ہے، اللہ رمضان دے اندر تو بڑیاں ساریاں دعاواں نو قبول کرنا ہے۔ اللہ جنہیں تیرے بندے جو ضروریات لے کے بیٹھے نے سب دیاں لوڑا تھوڑا اپنی جناب چو پوریاں فرما یا اللہ کئی تیرے ایسے بندے جڑے مجبور بڑے نے پر اپنی مجبوریاں اپنی زبان تے نہیں لے کے آندے کی تیرا شکوہ نہ ہو جائے، اللہ اپنے بندیاں دیاں لوڑا تھوڑا اپنی جناب چو پوریاں فرما، اپنے بندیاں دیاں ضروریات اپنے غیب دے خزانے چو پوریاں فرما یا اللہ میرے مالک میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ اس پورے مجمع نور کسے دا کوئی بھی پیارا، کسے دا بھائی، کسے دی بہن، کسے دی والدہ، کسے دی والد یا اللہ کسے دے رشتہ دار عزیز و اقارب اس دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبروں جنت دے باغ بنا اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ اللہم ادخلہم الجنت الفردوس۔ جماعت دے بڑے عالم دین مولانا محمد شریف شاکر صاحب یا اللہ بیمار نے اللہ انہوں نے شفا کاملہ عاجلہ عطا فرما، میرے اللہ انہوں نے تمام روحانی جسمانی بیماریاں رفع فرما، حضرت شیخ الحدیث مولانا عبدالرشید ضیاء صاحب اللہ انہوں نے مغفرت فرما، اور بھی جتنے قائدین علماء اس دنیا تو چلے گئے اللہ انہوں نے قبروں جنت دے باغ بنا، میرے بھتیجے عبداللہ قیوم نو یا اللہ اپنی رحمت شفا کاملہ عاجلہ عطا فرما یا اللہ انہاں گولیاں جیکشناں پڑیاں دماں دے اندر تو ہی شفاواں پان والا ہے یا اللہ بیماراں نو شفا عطا فرما یا اللہ ساڈا کامل یقین ہے دنیا تے دوا خانے بڑے نے، شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفا کامل عاجلہ عطا فرما یا اللہ جتے جتے بھی حفاظ اللہ تیرا قرآن مسلیاں تے کھڑے ہو کے سنا رہے نے اللہ انہاں دے سینے اپنے قرآن پاک واسطے کھول دے، اللہ انہاں دے ایک ایک لفظ ایک ایک حرف اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ اس مسجد دے اندر جڑا حافظ قرآن مسلح سنا رہے نے اللہ یہ سعادت ہر والدین نصیب فرما یا اللہ یہ سعادت ہر والدین نصیب فرما یا اللہ عزت ہر ماں باپ نو نصیب فرما یا اللہ اے والدین نو جڑا اعزاز دیتا ہے ہر والدین نو عطا فرما یا اللہ اعزاز جڑا جس بہن نو ملے ہے اللہ ہر بہن نو عطا فرما یا اللہ اعزاز جس بھائی نو ملے ہے ہر بھائی نو عطا فرما یا اللہ جس خاندان نو ملے ہے ہر خاندان نو عطا فرما اے میرے اللہ ساڑیاں نسلاں دے اندر دین دے خادم پیدا فرما، ختم نبوت دے چوکیدار پیدا فرما، صحابہ اہل بیت دے نوکر غلام پیدا فرما، اولیاء اللہ دا احترام کرنے والے پیدا فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلی علیہ یا اللہ سانو سارے مرن تو پہلا اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما، مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما، زندگی شان والی موت ایمان والی نصیب فرما، حضرت مولانا محسن حمید صاحب اللہ انہ دی منت قبول فرما، توفنا مسلما والحقنا بالصالحین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔ زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلیاں چن آسمانی چیر دیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اللہ سونا اکرم کماوے ساڈے خواب وچ مدنی آوے ساڈے خواب وچ مدنی آوے اکھیاں پکھیاں سون دی
सोहणिया जुल्फां ने मेरे पीर दियां इस मुखरे नू जो तक लैंदा ओनू अपना होश नहीं रहिंदा ओनू अपना होश नहीं रहिंदा मिठियां गल्लां हैं शिमा देवी रदियां सोहणिया सोहणिया जुल्फां